ایک نعرے دا جواب دیو تے میں بلا تاخیر نوکری شروع کرا۔ نعرہ تکبیر۔ کوشش کرو سارے ذہن بے پاسے نہ لاؤ، کل خانی والے پاسے ذہن لاؤ، سارے جواب دیو چنگا بلا مجمع ہے۔ نعرہ تکبیر، مرحبا۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، اچھا بولو، مل کے بولو، سارے بولو، نعرہ حیدری۔ بآواز بلند رو شریف پڑھو میرے کریم آقا دی ذات تے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد واصحاب محمد۔ مرحوم دی روح کو راضی کرو دے واسطے پڑھو چاہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد واصحاب محمد۔ اپنے اپنے جڑے سجن توڑے ٹر گئے انہاں واسطے بھی ایک مرتبہ اکھاں بند فرما کے پڑھو چاہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد واصحاب محمد۔ اللہ دل نال پڑھن دی توفیق عطا فرماوے۔ یہ محفل توڑے میرے واسطے باعث تماشا نہ بنے، باعث اخروی طور تے جزا بنے۔ اللہ تو سارے کو سلامت رکھے۔ الحمدللہ الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان۔ اما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق إِلَىٰ رَبِّكَ يَوْمَئِذٍ الْمَسَاقُ۔ پڑھ بسم اللہ جھولی پاؤں سائیں پک دے وے یا چھج دے وے۔ کیا بات ہے سبحان اللہ۔ لفظ بندے کو قائل بھی کریں دن، لفظ بندے کو مائل بھی کریں دن، لفظ بندے کو گھائل ہی کریں دن، لیکن بندہ سامنے غیرت مند بیٹھا ہوئے۔ میں ولا پیاداں پڑھ بسم اللہ جھولی پاؤں سائیں پک دے وے یا چھج دے وے۔ او مالک ہے ہن اختیار سبھے لوگ چھپ دے وے گج وج دے وے۔ لوگ چھپ دے وے تو سونا بیٹے سن دے وے لال علیہ کو کچھ نہ کھائے۔ لوگ چھپ دے وے گج وج دے وے اوندے بندے ہیں کئی بھائیوال نسیں کیویں آنکھوں کل یا آج دے وے او جانے اوندیا مرضیاں جانن بھاویں بھوک مارے بھاویں راج۔ میں وال پڑھدا سی تواڈی توجہ کو سلام ہے جڑے نیر بیٹھے وہیں دے وے میں وقت پہ آداں پڑھ بسم اللہ جھولی پاؤں سائیں پک دے وے یا چھج دے وے او مالک ہے ہن اختیار سبھے لوگ چھپ دے وے گج وج دے وے گج وج دے وے اوندے بندے ہیں کئی بھائیوال
وال نسیں کیویں آکھوں کل یا آج دیوے او جانے اوندیاں مرضیاں جاننا بھاویں بھوک مارے بھاویں رج دے اساں شے ہی کیا ہیں بابا آدم علیہ السلام دے دو بچڑے حابیل تے قابیل اختلاف تھی گئے حابیل شریف طبیعت دہا قابیل تھوڑا تکھا ہا پتھر جو مارے سی بیا بھیرا ماریا گئے اللہ دا نبی ہے اللہ دا خلیفہ ہے رو رو کے آدھے اللہ جویں تو راضی میں اوے راضی کیا بات ہے نوح علیہ السلام دا بچڑائے سامنے طوفان ٹپیاں کھڑا کھاندے شفقت پتری جوش مارے اتے منہ کر کے آدھے میرا آن ڈٹھا خدا وا میں تیرا نوح 950 سال تھی گن لوگے کنے پتھر کھاندے کھاندے آج میرا بچڑا پانی وچ ڈوبیاں کھڑا کھاندے ایکو تا بچا جا اتو آواز یہ خبردار ہون نہ گھتائی وال نائی نہ گھنی ورنہ تاج نبوت لہا چھوڑے سائیں اللہ وجہ کیا ہے فرمایا جڑا میڈا نہیں او تیڑا ہی اوندے بندے ہیں کئی بھائی وال نسیں میں آنکھوں کل یا آج دے تسا سونا بیٹے سن دے میں تو شکریہ ادا کرے نا اے اللہ دا نبی ہے ایک بیا نبی وے 147 سال عمر نا زکریا علیہ السلام پچھو بندے پھٹن اے بٹھڑا اگا ویندا پہ بندے پچھو مارنا چاہنن سامنے درخت آگے اللہ دا نبی فرمے دے درختہ میں کو پناہ دے بس درخت دا مونڈ پھٹے اللہ دا نبی وچ چلیا گے پچھو بندے تلواراں کاتاں کو ہاڑیاں جا کے آگن انہیں آکے نہ سجے ہے نہ کھپے ہے انہیں وچو ایک بڑھڑا بولے ہوا کہ اتھائی ہی وے ہی درخت مونڈ چیوے بس انہاں چا کیتے کئی کوہاڑی ماریے کئی آرا مارے حضرت زکریا درخت مونڈ وچ تھوڑا جھیائی میں آہا کرن پن آواز یہ خبردار آہا نہ کری میں کیا نا لفظ حیا والے کو لگ سے تے نظر دا پہ نا میں کیا دا بیٹا خبردار آہا نہ کری آہا نہ کری اللہ میں تیرا نبی میں بڑھڑا ہاں آواز یہ پناہ درخت کنے منگی ہاوی میرے کنے پوچھا تا نہ ہاوی میرے کنے منگے ہاتھ وط گالے خبردار ہون پر آہا نہ کری تائیں آہا کی تی میں تاج نبوت کھاس گھنسا چاوا قرآن میں نے سر تے رکھ اللہ دا نبی یاد اللہ اگر تو ہی رضا وچ راضی آئی جویں تو راضی میں زکریا بھی اویں راضی اوندے بندے ہیں کئی بھائی وال نسیں سبحان اللہ کیا بات ہے واڈی کیا بات ہے توڑے سنن دی کیا بات ہے اے زکریا ہے او دیکھو ایک بوہڑ دا درخت ہے ہوں درخت دے تلے ایک بابا بیٹھے جڑا چھی پتر سجے بلہائی بیٹھے چھی کھبے بلہائی بیٹھے آپ نبی ہے پیو نبی ہے ڈاڈا نبی ہے انہاں 12 دے وچ ایک یوسف بھی نبی ہے یعنی 12 پترے وچوں ایک پتر نبی ہے ایک ککڑ آئیے ایک کان دی شکایت جا کے بول کے آدھیے اللہ دا نبی میرے چوزے ہن میرا ایک چوزہ ایک کان جاگے اللہ دے نبی ایویں جا کے فرمایا او ککڑ کتنا چوزے ہی نہیں صحیح میرے 18 چوزے آپ نے فرمایا چل 18 تا ہن پہ
سبحان اللہ اللہ تھوڑے ہنجو قبول کرے سارے سبحان اللہ میں خطیب بن کے نہیں آیا ہوں حاجی خادم نال میرا پیو پترے دا رشتہ ہے میں نبھاونا چاہے نا سبحان اللہ دے کوئی جاتے ایویں رو نہیں بیٹھا چوک تے بائے کے آرے تے بائے کے تو شے چاہیں او دیکھ اللہ دا پاک نبی ہے آواز آئیے او میرا یعقوب آتا ککڑ کو اکھے نٹھی شے بڑی مٹھی ہوں دی آئی تینا یوسف ویسی لگ پتا ویسی او تیرے ہنجوں دی قسم ہے پتر یعقوب دا یوسف رول گیا تے بل رو رو کے آدھے آصفہ یوسفہ ہائے میرا یوسف من راکھن گیوں ہی واسطے میں آدھا رہوینا اندے بندے ہیں کئی بھائیوال نسے اندے بندے ہیں کئی بھائیوال نسے کہ میں آنکھوں کل یا اج دیوے قبلہ یعقوب نبی ہے جندہ کلمہ پڑھئی جندے صدقے آدم کو انابت ملی ہے نوح کو استقامت ملی ہے یحییٰ کو پاکیزگی ملی ہے زکریا کو ذکر ملے انہیں دریامے کو فراوانی ملی ہے سمندر کو قبلہ خزانہ ملے پہاڑے کو بلندی ملی ہے چٹی داڑھی آلہ پھراوا جندے صدقے چندر کو چاندنی دیتی ہے اللہ پاک نے اوندا بچڑا ابراہیم 18 مہینے دائے اللہ کو کھین کھتے اللہ دا نبی جھولی وچ پئی بیٹھے چٹی داڑھی وچوں ہنج نکلیے اتو آواز آئیے عرب دا جج بھی ہیں نبیاں دی لج بھی ہیں غریباں دا گج بھی ہیں کعبے دا حج بھی ہیں امت دی لج بھی ہیں ومحجبینا این الیقینا صادق تے امینا رحمت للعالمین پتر جو تیرے کنے کھتے میں تو روندا بیٹھے نارو انا اعطینا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اساتے کو خیر کثیرہ عطا کیتے بس تو نمازی پڑھتا رہے قربانی کرتا رہے پتر کو روندا بیٹھے اساتے دے دشمنے کو ابتر کر چھوڑے سوں او میرا حبیبہ نہ گھبرا ہون سمجھو اندے بندے ہیں کئی بھائیوال نسے انہیں آنکھوں کا لیا اج دیوے اندے بندے ہیں کئی بھائیوال نسے انہیں آنکھوں کا لیا اج دیوے او جانے اندیا مرضیاں جاننا بھامے بھوک مارے بھامے رج دیوے این ہے تے غین کائیں نہیں دکھ ٹھیرن تے چین کائیں نہیں وہ او بندے کو بھی پتھر سمجھی چیندے دل وچ حسین کائیں نہیں ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا لے نام صبح و شام صحابہ کا کر چرچائے عام صحابہ کا گر تجھ کو طلب ہے جنت کی تو پلہ تھام صحابہ کا پلہ تھام صحابہ کا کردار جس دا با کمال آمنہ دا سونا لال محبوب رب ذوالجلال بلغ العلا بکمال ہی آشکانوں ہے جستجو پسینہ جس دا ہے خوشبو جبریل کر رہے گفتگو کا سفر تو جا بجمال ہی سفر جس دا ہے معراج پایا ہے جس سرداری دا تاج آلہ ہے اس دا منہاج حسنت جمیع خصال ہی نام جس دا آلہ کردار جس دا بالا درود پڑھے حق تعالی صلو علیہ وآلہ یہ نامو مٹھا ہو
ہوے میرے نال سانجھا بن کے پڑھے چا اللہم صلی اللہ صلی اللہ مولی صاحبہ پڑھ ڈھلا تھیا بیٹے قابو تھی میں پہلے 10 12 پڑھے صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ شاباش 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 سبحان اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ اتق عتیق شفیق رفیق لعیق انیق طریق داماد ابو بکر صدیق صلی اللہ صلی اللہ مہتاب آفتاب در نیاب نبیاں دا نواب صاحب کتاب عالی جناب عزت معاب وارث عمر بن خطاب صلی اللہ صلی اللہ صلی اللہ عنوان اعلان بیان زبان مکان لسان ساڑی جد جان عرش دا مہمان نبیاں دا سلطان صاحب قرآن وارث عثمان بن عفان صلی اللہ صلی جڑے حق چاہی بیٹھے وے اللہ کرے تو اڑے ہاتھ خالی نہ ونجن صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ ولی علی تقی نقی اخی صلی اللہ مشرقین مغربین وزیرین مشیرین جد الحسن والحسین صلی اللہ صلی اللہ صلی اللہ اتھا میں بیٹھا پڑھتا انہوں کوٹ مٹھن دا کھوٹا دے وادے بن دل پر شکل جہان آیا شابہ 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 جڑے بولے وے سبحان اللہ جڑے نہیں بولے خیرے بن دل پر شکل جہان آیا ہر صورت عین عیان آیا کتھے آدم تے کتھے شیش نبی کتھے نوح کتھے طوفان آیا کتھے یحییٰ تے کتھے زکریا موسیٰ بن عمران آیا کتھے عیسیٰ تے الیاس نبی داؤد کتھے سلمان آیا ابو بکر عمر عثمان کتھا اسد اللہ کتھے شان کتھا کتھے حسن حسین شہید تھے کتھے مرشد فخر جہان آیا کتھے احمد شاہ رسولان دا محبوب سب مقبولان دا استاد نفوسا کولان دا سلطانہ سر سلطان آیا تنزیل کتھا جبریل کتھا تورات زبور انجیل کتھا آیات کتھا ترتیل کتھا حق باطل دا فرقان آیا خاموش فرید اسرار کنو چپ بےہودہ گفتار کنو نا غافل تھی غفار کنو یہ لا ریبی فرمان آیا اللہ اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد و بارک وسلم تسلیما کثیرا کثیرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حیدری جی میں جھکو دی فوتگی دے خادم حسین دے یار دے کنے پوچھ دے ہن سنا میاں تیرا پتر اللہ کو کی میں پیارا تھے والے حال دے دہا یا جی میں پوچھ دے ہن خالد بھیرا تو ڈسا تیرا بھیرا تیرے نال ہی کم تے ہوندہ ہائی آرے تے سنا کی میں اللہ کو پیارا تھے تو والے حال دے دہا کئی واٹس اپ تے کامران کنے پوچھ دے حسین سنا میاں لاش کڈانا دی پئی ہے تو کڈانا دا پئی اساں بھی جتنا فوت گئے تے وینے ہیں اساں پوچھ دے ہیں یارے فوت تھے تکی میں فوت تھے والو حال دینے ایک حال اللہ اپنے حبیب کو پیا دے دے جنہ ذکر قرآن وچ ہے ایک حال اللہ اپنے حبیب کو پیا دے دے جنہ ذکر قرآن وچ ہے اور بندہ جتنا جوگا ہوئے نا وہ اتنا شان رکھ دے کہیں دی گال فیس بک دی زینت بن دیئے کہیں دے جملے ریڈو تے ٹی وی دی زینت بن دیں کہیں دے جملے تو اڑے موبائلہ دی ٹونا دی زینت بن دیں یاد رکھائے جنن اپنے حبیب نال اللہ گفتگو کرے او قرآن بن دے
ایک دو بندے ہاتھ چاہتے باقی نہیں چاہتا ہاتھ چاہو اندے نال تو کو اللہ خیرات دے سے تو سا کوئی میرے واسطے ہاتھ نہیں چاہمنا اللہ اپنے حبیب کو حال پیا دے دے ایک بندے دا جڑا مردہ پہ ان دا ذکر قرآن سے 29 بارہ ہے سمینہ دی دھرتی ہے میدان دا سارے اتھو والے بھی آئے بیٹھے ہوئے اتھو والے بھی آئے بیٹھے ہوئے تو اڈا دل تا نہیں تروڑنا تو کو فکر آخرہ سنا منی تاکہ فرمائش فرموش میں کہیں دی کہنی مننی جڑا ممبر دا تقاضا ہے میں وہ بیان کر لیں جتنا بیٹھے ہوئے بور نہ تھی گئے دل نال سنا ہے اللہ تو کو رنگ لے سی میں ادا کیا پیا اللہ اپنے حبیب کو ایک مردے ہوئے بندے دا حال پیا دے دے اجازت ہے میں پڑھا قرآن سارے نہیں اجازت ہے سرکار اے 29 سپارائی میں سورت قیامت جہاں لگاتار میں 22 ایتا پڑھساں اگر مجمع قرآن سونا سن سیتا جی میں اگر تو ایسا سونا سن سو تو میں پڑھساں ورنہ میں والا یوں رانی گھنی گنساں اور اللہ حال پیا دے دے اللہ فرمے دے او محجبینا این الیقینا صادق تے امینا جند جیویں رحمت للعالمینا شاباش شاباش اللہ دا حبیبا جگ دا طبیبا اساں بیماراں دا نصیبا جند جیویں جوانی امانے کتنی شان والا آمنہ دا لالے اللہ پیا فرمے دے کلا اذا بلغت التراکیا وکیل من راک ایکو نہ دے بھائی ایکو نہ دے کلا اذا بلغت التراکیا وکیل من راک ملکانی صاحب کافی سارے بندے موبائل چاہتی بیٹھے ہو سکتے میں بریلوی سکول آف تھاٹ نالا کوئی دیوبندی صاحبی آئے بیٹھے ہو سو اہل حدیث آئے بیٹھے ہو سو ہی گو گالی چوتر جمع اپنے محبت آلے مولی صاحب دا آپ دکھائے چاہ ان ترجمہ کیا ہے کلا اذا بلغت التراکیا محبوبہ دیکھ انہی گچی ویچ موت ایمیں پھس گئی ہے جی میں مچھی دا کنڈا گچی ویچ پھس وے ہائے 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 سبحان اللہ چیئرمین سید رب دا قرآن کلا اذا بلغت التراکیا ہون ایدی گچی وچ موت پھس گئی ہے ایدے آنے باہر پہ آندن نک ڈنگا تھیون پائے گے چہرہ پیلا تھیون پائے گے ہون جڑے ویلے چہرہ پیلا تھے ڈاکٹر بھڑدا ہے وہ کان نال سٹے تو سکو پی پی اپریٹس لائے او پریشان تھے تے نال بیا بندہ کھڑا ہوا کہ وکیل من راک سڈو کوئی قرآن پڑھانا لا جڑا دی سران دی بہے کے قرآن پڑھے میاں ہون ڈاکٹریں دے واسدہ کام کائنی وے رہ گیا ہون قرآن سدیدہ پہ پہلے اے چھاپڑ حکے تے بیٹھا راندہ ہا قرآن نہ پڑھدا ہا مسید کو کانڈ کریں دا ہا قرآن نہ پڑھدا ہا ہون آدھے کیا ہیں وکیل من راک جلدی کرو کوئی آوے جڑا قرآن پڑھے تے نالا لے کیا دے بیٹھن وزن انہو الفراق اگر دل نال سن سو تو ادھی سرے کی ہی نے ایتا بیچے فراق تا سمجھ دے ہو سنا جدائی کو وزن انہو الفراق نال ترمتی بیٹھے نا جنڑی ہون نہیں بچدا فلانے نال حال تھی آمہ عمر گیا فلانے نال حال تھی ہو نہ بچہ بچدا اے بھی کہیں نہیں وَسَنَّ أَنَّهُ الْفِرَاقِ اڑی دیکھو آنے نکل دے پینس نک دے نتھے وچو سا دی آواز نکل دی پئیے اور معافی منگائے میرا آقا فرمے دے گنہگار کو جڑے ویلے موت آوے او کو ترہ لگ دی ہے آقا کتنا ترہ لگ دی ہے
अरबी माही फरमेंदे 7 समंदरें दा पानी उंदी बूथी विच सट दिओ। ओ आदे यार समीने दा पानी मुक गए, ओ नलके दा पानी मुक गए, मुल्तान दा पानी मुक गए, 7 समंदरें दा पानी सट दिओ उंदे मुंह विच वेंदे मगर उंदी त्रेह नहीं मुकदी। हजूर फरमेंदे हन अगर ए मेरा आशिक होवे हा इकू पानी दी लोहड़ी कहना है उडो मलकुल मौत आवे हा उडो मैं मोहम्मद अरबी आवन्या। जी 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 शाबाश शाबाश अलैहा सलामत रामिन सुभान अल्लाह सुभान अल्लाह। हुण ए सलवातां रखेंदा पे जिंदगी विच सूद खांदा रह गए, सूद देंदा रह गए, ए छापड़ थी दा हथ खक खा गए, ए भेड़ को खर्रो भजा छोड़े सी, गरीब फिरा दे अगो तरेड़ बधेंदे, फटे आदमी दे अगो झुक वेंदे ते मां दा हया नहीं करेंदा। हुण मौलवी दी तिलावत क्या करे सी, हुण नाल अदालत काम शुरू कर दिते। ए 29 सिपारा हिवे सूरत कियामा हिवे व चुक्कू पुत्र दी कुल खानी ते बह के रोवण लियो। उंदी फिक्र ना करो ओ ता मेरे सोहणे दे मुल्क विच राहे अदम थे, ओ ता आखिरी टाइम यादा होसी या रसूल अल्लाह मां कहे नहीं अब्बा इथा कहे नहीं तुसा ता मौजूद हिवे। ओ ता आदा होसी अल्लाह मैं ता एक पुत्र दा ना अली अकबर रखिया बेदा ना अली असगर रखिया ते कोई जोड़ी दा वास्ता मेरे हाल ते रहम फरमा। और जितना उलमा बैठे वे मेरा आका फरमे दे जड़ा परदेस च मारिया वने अचानक उदा रुतबा शहीदे दी सफ विच होंदे। ओ मियां ए मेरे हाथ बथे देखो काबू थी के सुनाए जिंदगी दा कोई पता कह नहीं हुण थींदा क्या पे चुहान मच्छी वांगो तलीदा पे छलीदा नहीं अखी रत्या लाल थी गन नक डिंगा थी के होंठ खुश्क थी के ते औरतां आजा बैठन वजन्ना अन्नहुल फिराक अड़ी हुण नहीं वे बचदा वल थिया क्या है हुण मैं तो दिखाए जड़े पूजे मरे दे वे हुण मैं तो दिखाए अगो अल्लाह फरमे दे फल तफाति साक और बिसाक। हाय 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 सुभान अल्लाह मौलाना मेहरबानी फल तफाति साक और बिसाक ए मैं दिखा के बैठा पढ़ता फल तफाति साक और बिसाक। अल्लाह फरमे दे हुण देख ए पिंडलियां नाल पिंडलियां मरेंदा पे हुण दी रूह नहीं निकलदी पई फतकदा पे ए जानवर जिफा करेंदे वे डिठा करो जंग नाल जंग मिलेंदे रोवण वाला मेरा यारा रात थी वी ते को हुसैन दा नाना दीदार करावे। मर्द नहीं रोंदे जब तक दिल न रोवन ते दिल उन्हां दे रोंदे न जिन्हें जब मावा नस्ली होवन। बद नस्ले को क्या पता कुरान क्या है नबी दा फरमान क्या है। अल्लाह फरमाते वल तफाति साक व बिसाक और निठा करो जड़े वेले कुक्कड़ को ज़िबा करो उदे पंजे नाल पंजे मिलदे न हालांकि भाग देंदा हा ता समीने को पता लग वेंदा हा। अज ए मरदा पे आदा हा मैं एसएचओ होने साडे किन्ना ता डेरा जाम थी वने मैं चावा ता पुल गादी खाड़ ते होने हड़ताल करवा देवा। अज मैं करेंदा हा हुण इदी पिंडली नाल पिंडली मिलदी पई है इदा वली वारिस कोई कहे नहीं वल तफाति साक व बिसाक पिंडली नाल पिंडली मिलदी पई है इला रब्बे का यौम इज़निल मसाक। ए होने अल्लाह कने टुर वेसी अल्लाह सैया इतना जो कबड़ींदा पैंदे नाल वजह क्या है जाती पई है सरकार की समीना दे स्कूल च मैं इवें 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 चलिया वना टीचर से मेरा वाकिफ होवे ते मैं देखा 7 छुअर बैठे ते 8वां छुअर कण चढ़िया कण पकड़ी खड़े ते पैर ही चेंदा खड़े पखड़ी वहेंदा खड़े ते लेमी वहेंदा खड़े ते मैं आखसा सर ए ता बैठे न ते इको तो सा मुर्गा बनाई खड़े वे खैर तो
بخشی جعفر صاحبہ تے کو کیا پتا بستا ایندہ ٹھیک ہے نہیں لکھائی ایندی ٹھیک ہے نہیں ٹائم تے اے نہیں آندا کپڑے میلے اے پیندے ہفتے میں جترائے چھٹیاں اے کریں دے ایندہ جرم ہے کان پکڑی کھڑے اور رحمان رحیم اللہ تو تا آدھائی میں 70 ماہ میں تو زیادہ پیار کرے نا انہا اکھاں پھٹ جا پن اچھی وچ کنڈائے مچھی دا اور موت نے نکل دی پائیدہ جرم کیا ہے ان گرے بانے تو چھاتی پوائے سجے کھبے نہ دکھائے اللہ کڑیں توڑے میرے بارے بیٹا نہیں آدھا پیا اللہ دیں دا پہلا جرم ہے فلا صدق ولا صلی نہ سچ بولے نہ نہ نماز پڑھدا اے شیشے وچ منہ نظر کے کوئی نہ نہیں آیا تو میں آپ اٹھائیاں بنا چاہے فجر دی نماز نہیں پڑھی چاہے ظہر دی نہیں پڑھی جڑا عصر دی پڑھن واسطے تیار کہنی بیٹھا سوچے میں چٹی داڑھی نال قرآن چاہتی بیٹھا چلو میں کو نہ دیکھیں ہی قرآن کو نہ دیکھیں ایک قرآن تیری سفیل تک کہیں مولوی نہیں بھی پوچھایا ساڑھے کنے تم مسیحہ نہیں بن جا سا قرآن کیا سفیل تے پوچھاؤں گا ایک قرآن کیا سفیل تے پوچھائے ایک شبیر بھئی اندھی بھین ہمشیر جنا قرآن تیری سفیل تک پوچھا چھوڑے اتھا تا میں بیٹھا پڑھتا میں کو ایک کاری یاد آگے اگر اجازت دے ہوتا سنا ماجا آنکھوں تو سنے نہیں آجا آنکھوں تو سبحان اللہ آنکھوں تو بل سنے نہیں آئے ورنہ کوئی ضروری تو کہیں نہیں میں تمبو دے تلے پڑھدا بیٹھا میں ماہر ناصر دے ڈیرے تے اے سی وچ بھی بیٹھا رہ گیا میں پانی بھی ٹھیک ٹھاک پیتی بیٹھا میں کو دی قسمیں جیدے امتی سڑوے نہیں ہیں اندہ ایک نواسا ہے دین دا اساسا ہے ترائے دیواریں دا پیاسا ہے لاشاں چیندہ ودے قرآن پڑھدا ودے لاشاں چیندہ ودے قرآن پڑھدا ودے وال جلے اپنی واری ہے یہ شمر کو ودے تو خنجر چلا میں کاری قرآن میں نبی دا نواسا ہاں وہاں کے ہونے تیری کردن علیدہ کرنا تیری تلاوت مکویسی ہون جڑا نہ بولا میں کو ڈکھ لگ سی کہ آیا کیا کرنا حسین دے کیا دا پہی ہوا کہ تیرا سر علیدہ کرنا دھڑ علیدہ کرنا تیری تلاوت مکویسی حسین دے میں بھی علی دا پتران اے تیرا خواب کڑی پورا نہ تھی سی پہلے تو ہون میں پیا پڑھتا تو میرا سر تے تن جدا کرے سے تا سن کھن میں زہرہ دا لال پیا دا میرا دھڑ ایت قرآن پڑھ سی سر ساگ تے قرآن پڑھتا کرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق شاباش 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 مدینہ دے مسافر دی کل خانی ہاتھ بلند کر کے آکھو سبحان اللہ سارے بولو سبحان اللہ اور بیٹا تھاڑ اج قرآن پڑھ سی سر اج پڑھ سی چیئرمین صاحبہ تیرے سونے چہرے دی قسم حسین وال ساگ تے قرآن پڑھے حلب دا شہر تلے عیسائیں دے چھوار کھیڑ دے کھڑے ہاں انہیں دا استاد جو آئے کیا دے دے حسین سانگ تے کھڑا پڑھ دے والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق مما دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالحزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا
آئی یا گود رسول دا پلیا ہے یا کھیر بطول پلائی رب جانے کیڑی مجبوری ہے ان ظالم سانگ چڑھائی آنکھوں تو کو مرشد حسین دا جواب دے حسین شہید تے شہید قرآن دی نسل زندہ ہے ولا تقولوا لمن يقتل فی سبیل اللہ اموات شہیداں دے سلطان جواب دیتے حسین فرمیندے اکبر دا میں بابا ہاں تے غازی میڈا ویرے ایک دین دی خاطر میں چھوڑ دیتی او نانے دی جاگیر او جڑا نے دے قرآن پڑھوں ایک کھیر دی وقت تاثیر دنیا میں کو حسین آدھی ہے میرا نام پیر شبیر سائیں مہربانی سائیں مہربانی بال کنے استاد کنے پوچھانی استاد جی خیر ہے کو کاٹ پکڑوائی کھڑے ہوئے ایڈے کو پگھر وہندہ کھڑے ایک پیر چیندے بیا رکھیں دے قصور کیا ہے اول قصور دسیاہا رحمانا رحیم بھی ہیں کریم بھی ہیں انہی گچی وچ موت پھس گئی ہے پیر نال پیر پیا لیندے ڈاکٹر پریشانن گھر والے پریشانن اندے اتے سختی کیوں ہے اللہ فرمائے دے اندے جرم بے انتہائن اللہ کیڑے کیڑے فرمایا پہلا جرم تے دوجھا ہے فلا صدق ولا صلی اے سچی گال بھی نہ منے دا تے نماز ہی نہ پڑھدا سبحان اللہ سبحان اللہ سچی گال نہ منے دا مانجی کو کھیر خالص دیتا اے ترائے دفعہ پانی سٹ کے حاجی بجا اندے کنے شہد منگو اے گوڑ بنا کے قسمہ جا کے وے چھوڑے دا اے کتھائی چھلی دا نہا اندہ بتھاڑ نہ بھری دا اندے پیو کنے مرلا کے نہا ایکو دو مربے دیتی ہمیں یہ والوی ہم سیدی زمین تے قبضہ کریں دا ایوہ چھل دا نہ بھری دا مولوی کو ملا دا صوفے کو صوفہ دا ڈاڑھی آلے کو ڈاڑھا دا اندہ جرم کیا نساما ہی جنا لچے وینے وینے موٹر سائیکل تے کھڑ ویندہ گھڑی دے کھڑ بھول ویندہ تے کل خانی تے ونے تا پہلے فون کر کے آدھا میاں مولوی میری جان کیڑے ویلے چھوڑے سی ایکو چس نہ آندی ہے نہ قرآن چ نہ مسیح چ انہا پہلا جرم ہی ہوئے اے سچے نال نہ باندھا دوجھا جرم اے ہے نماز نہ پڑھدا اللہ تریجھا جرم کیڑا ہے فرمایا ولیکن کذب وتولی ادا تریجھا جرم ہے اے آپ ہی کوڑا تے کوڑے دا یار بھی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تو اتنا بڑا مجمع بیٹھے کوئی اٹھی کھڑے آکھے مولوی غلط بیٹھا پڑ گئی آکھو قرآن لاکے میدان ہی تھائیے گھوڑا بھی تھائیے سبحان اللہ میری آجزی ہے میری انکساری ہے اللہ کیا دا پہ کیا تو تے میں انہا بھی چوتا نہیں سے اللہ فرمنے ولیکن کذب وتولی ایک کوڑا بھی تے کوڑے دا یار بھی اللہ بیا کیڑا قصور ہے ان کا بوتھی ہوئے اللہ فرمنے دوچھا بیا قصور ہے ثم ذہبا اے جڑے عرب جر اللہ ہے وہ پھٹی اور ڈاڈا سال دبئی لائے وہ تو کو سمہ دا ہی پتہ کہنی تو میرا یال وال ریال کماندے رہ گئے سمہ دا مطلب ہے وال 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 اللہ دا بیا کیڑا قصور ہے اللہ فرمائے سمہ ذہبا الی اہلہ یتمطا اے اپنے گھر ٹائم تے ویندا تے میرے گھر کو ویران چا کریں دا سبحان اللہ تسا آباد ہو تو جا نسل آباد ہوئے نیندے پوترے یتیم آباد ہوئے آمین اللہ کو صحت چڑے وے علی اصغر علی اکبر کو اپنے ہتھے نال کرنا وے آمین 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 کیا قرآن ہے یار سبحان اللہ اپنے گھر ٹائم تے ویندا کیونکہ رن دا انتظار ہسی
انتظار سی ثم ذهب الى اهله يتمتع اپنے گھر ٹائم تے ویندا ہا اللہ ہن کیا بنسی ہن دکھائے اللہ فرمائے اولا لک فاولا ہن نہیں بچدا اتھو ڈاکٹر جواب دے وے انڈس چاوے نے انڈا والا جواب دے وے ترکی ہسپتال ترکی والا جواب دے وے تے ول نشتر چاوے نے تے نشتر والا یا کہ نہیں بچدا ای کو چاونیو تے پنجے دے منہ تبدیل ہونے اے ڈاکٹر جواب دے وے تے بندے بچ وینن تے جنے کو اللہ آپ جواب پیا دے دے ایک دفعہ نہیں دو دفعہ نہیں چار دفعہ جواب دیتے سی اولا لک فاولا ثم اولا لک فاولا نہیں بچدا نہیں بچدا نہیں بچدا اللہ ادھے اتے کابیا کیوں ہیں اللہ فرمائے دے ایحسب الانسان ان یترک سدا کیا ایکو سمجھ نہ آئی ہے اساں ایکو کیویں بنایا علم یکو نطفۃ من منی یمنا اساں تو قطرے نال کو انسان جا بنایا ای بے حیا کو کڈی شرم نہ آئی ہے او لوگو قرآن رب دا میں قربان ہو جاواں اولا لک فاولا ثم اولا لک فاولا ایحسب الانسان ان یترک سدا علم یکن نطفۃ من منی یمنا ثم کان علقۃ فخلق فسوا اسائی کو القا دے وچوں مدغہ چا بنایا گندے پانی کو رتا لال پانی چا بنایا رتے پانی کو غبارہ چا بنایا ایکو والی پتہ نہ لگیا اللہ اگلی آیت کمال ہے اور کمال ہے ویسے تو قرآن سارا کمال ہے حیا والے کوئی حلے نہیں کافی ہے اللہ فرمائے فجعل منہ الزوجین الذکر والانثی والاسد مرضی کہیں کو عورت چا بنائے سے کہیں کو مرد چا بنائے سے کہیں دی پیو دی جورت نہ ہے کہ مرد کو عورت چا بناوے ہا عورت کو مرد چا بناوے ہا اے محمد دے رب دی طاقت ہے او قطرے وچوں مرد دی بنے دے عورت دی بنے دے اگو اللہ فرمائے دے بمہمی آیاتی وے اللہ فرمائے دے علیس ذالک بقادرن علی ان یحیی الموتى جڑ اللہ پانی وچوں انسان پیدا کریں دے او اللہ کو جوا بھی سکدے جوا دے بعد کو مار بھی سکدا ہے سبحان اللہ سبحان اللہ قرآن اگر تو کو چنگا لگدا پہ تو سمجھو تو سر رب کو چنگے لگدے پہ کہیں آگیا نہیں چھتے وڈے نو آگے ہونے بائدی ہونے اگو آپ ہو سکتے اتھائیں اگر تیرا دل باغ باغ تھیا بیٹے یار قرآن مولوی بیٹھا پڑھ دے مزہ آدھا پہ اور شوجہ بادی دا کلام پڑھسوں شوجہ بادی رادی تھی سی کمتر دا کلام پڑھسوں کمتر رادی تھی سی علامہ اقبال دی شاعری پڑھسوں علامہ اقبال مرحوم رادی تھی دی جلے قرآن پڑھسوں بھی یا کوئی خوش تھی وے نہ تھی وے نبیان دا سلطان بھی خوش تھی دے تے رب رحمان بھی خوش تھی وے آکو سبحان اللہ صاحب آکو سبحان اللہ اے ہے گناہگار دی موت ہن اجازت دے ہوتا تو کچھ چنگے دی موت ہی سنا وجہ یعنی آنکھوں تا پڑھ دے وہ بھی قرآن ہی جو پڑھ دے ہیں مطلب تو ہم چیئرمین دے ڈیرے دے بیگا کو دیں گے تو اڑے یار دا جعفر قریشی آیا ہاں تے چھلی دا نہ ہاں پکھر پانی تھیا ہاں قرآن نہ پڑھ دا میں قرآن چاہ کے پیا پڑھ دا اے ہے اونی موت جائے تھی بھین دا حق نہیں دیتا جائے مسجد کو کنڈ کی دیئے توجہ ہے کہ کوئی نہ جتنا تو سا بیٹھے ہوئے تھے ایزی تھے بیٹھے ہوئے مہربانی کرو تھیری دے حق دے دیواہے وال مرا ہے بھیڑی کو حق دیواہے وال مرا ہے ورنہ اگو کام تیاری ہوئے چلو ایک آل وال کڑے ہیں آسو وال کرے سو ہون جڑی چاہتی بیٹھے ہیں تو چاہونے تو کہیں دی کابڑ کڑے نہ بیٹھے بیچ آکو سبحان اللہ سبحان اللہ ہون اجازت دے ہو میں دساواں کچھ اچھا اے تا او ہے نا جنہیں دی گچی وچ موت ہس کہیے کئی او ہے نا جنہیں کو اللہ سدے سی جنہیں کو اللہ سدے سی تو سم مزے وچ نہیں بھی آئے کہ کون سدے سی بولو اللہ اور صرف سدے سی نا آفریدے سی
ڈاڈا پوترے نال پیار کرے نا تو بلا وہ آدھے ونڈے رغادی خان نے میٹرک دا امتحان لینا پائیں تو بکا مدگم سمینہ میں نمبر چنگے کی نہیں وال جلے نمبر کھن سے نا والتے کوئی نام دے سا والو چھوڑ پاس سی وجہ نا والو کلی جاتے آدھے پوترا تائے میں تے نال وعدہ کی دا جی وہ آدھے ایک ہیں اے 6 وکھے زمین تیرے نہ آئے مزہ نہیں آئے ابا ڈاڈا ابا میرا انعام ہے او ڈاڈا جی آدھے 6 وکھے اے بھی ہے تنالے 45 بلاک علی کوٹھی جڑی کھینا ہے اوہی تیرے نہ آئے ایک کاغذات کھین اے تا ہے ڈاڈا تے او ہے محمد دا رب تو سا کیا سمجھیں دے وے جڑا عدل تے تلے دا بیٹھے اوکو اللہ دے دا کہے نہیں اے جڑا زیادہ گھٹ بیٹھا تلے دے کیا اللہ اوکو نہیں دے دا اللہ سارا کچھ دے دا گھڑے مگر اللہ ابالہ کہے نہیں اللہ جلد بعد کہے نہیں جی مہربانی سر انہیں ججمنٹ آف ڈے بنایا ہویا ہے کچھ دیوارا پہلے فیصل واڈے صاحب تے مصطفیٰ کمال صاحب ججے کو پونے تے جلے پتہ لگے مصطفیٰ کمال کو دوچھی دیوار جڑا نا جی معافی چا منگی ہے تے فیصل واڈا صاحب کو ڈا بارا دیوارا میں ہی کر دے سا جلے پرسوں کو جج اے میں اکھ دکھائیے نا او بھی متری کھڑا ہوں کہ دی میری طرف ہی معافی ججاں دے سامنے بندے پکھر وینن تے میں اوندا نا پیا چینا عدل کرے تے تھر تھر کمبے سبحان اللہ ہائے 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 جڑے نہیں سمجھ دے بیٹھے عدل کرے تے تھر تھر کمبن اچیاں شانہ والے کرم کرے تے بخشے جامے نسامر گے منہ کالے قرآن دی قسم ہوں دا شکر ادا کر جڑا میں کو مخدوم بنائی کھڑے تے کو حاجی بنائی کھڑے آئے ہے جڑا کڑ تو کرے نہیں اور رب کو پتہ ہے سا کو نہیں پتہ قرآن دی قسم ہے شکر ادا کر جیڑے بندہ وینٹیلیٹر دے پہ نا روزانہ 40,000 روپیہ کرایہ بھرے دے وینٹیلیٹر دا تو وینٹیلیٹر والے بچے شاہد نہیں سٹے دے وہ صرف ساہ ڈیرن مسڈوئی اے جڑا ڈاکٹر 24 گھنٹے ساہ دے وے وہ 40,000 گھن دے تیری 70 سال عمر تھی گئی ہے تے کو بغیر بل دے ساہ بیٹھا دے دے حالی بھی سبحان اللہ دی بھی آتا کیا بات ہے شاباش بیٹا تیری حیاتی ہوئے سبحان اللہ جڑے جاگ دے بیٹھے میں میری گفتگو نہ نالے سالمہ تو بھیرائی وے ایک بھیرا چاول نہیں کھاؤں ہوا دے میں کوئی شو کرے اور یار کھا گئے مٹھی چاہے قسمت نہ ہوا دے نا میں نہیں پیدا میں کوئی شو کرے تے بیا بھیرا ہے جڑا چھی گنے جا چھیاں کھاوے دے تے او کو حیا نہیں آدھا یارے بھی تو میری ماں دے ٹھنڈی چو نکلیا ہا ای کو بیماری لگ گئی ہے تو میں کوئی بھی تو لگ سکتی ہے کیوں نہ میں ہر اگلی دے ہوتے آکھا اللہ میں تے دے ہوتے راضی ہاں ایک دل دا فال ٹھیک کرنا ہوئے نا ڈاکٹر خدا دی قسم 16 لاکھ روپیہ گھندے آدھے میں تیری سرجری پیا کرے نا تو جڑا 70 سال تھی گن 4 دل چلائی کھڑے آکے رو دا بھی تا حق بندہ حق نہیں میں کے تعریف کر رہے ہیں سبحان اللہ سر بول تک نہیں بیٹھے پڑھے لکھے لوگ بیٹھے ہوئے ہاں نقاد لوگ بیٹھے ہوئے ان اجازت دے ہو جڑا وہ جی میں ڈاڈے آکھیا پوترے کو آتے کو میں انعام دے بولو تو سب بولے سو دم تے جڑے ویلے نمازی حقوق العباد پورے کرانا لا اچھا یہ تو نمازی جڑے جو تھوڑے چوڑے تھی بنن صرف نماز نالی کام نہیں بے بندا میں پورے پاکستان جو ودا رہے وے نا پشاور آلے قرآن دی قسم ڈرائیور دی کچی کنے پکڑ گن دینا دن جلدی کر یہاں کھوچا روکو ہم نے نماز پڑھنی ہے نماز ہی پڑھ دیں تے بجلی دا بل نہیں کہنے دے دے بھائی توجہ ہے کہ کوئی نہ نماز ہی پڑھ دیں تے خیر نال چرس وچ بھی نمبر 1 نین تے سود تے ٹرانسپورٹ جا گجا ہی چلے نین ایدہ مطلب ہے نری نماز نہیں اللہ 16 پوڑیاں رکھن 16 پوڑیاں کتھاں ونجان جا جنت ونجان جا
تسا ڈھلے تھے بیٹے میں تو خیر ہے جلے مرضی آسی ایسا قرآن پڑھ کے نسو سکو بتا ہے قرآن دے تو بولے سونا سولہاں پو جائیں سولہاں پو جائیں جنت ونجان جائیں نہیں تو مہانگے ہوٹل جو ونجو نا تے چاہ دا ریٹ کم از کم 300 روپے دی پیالی ہوں دی تے اگلے وڑانی نہیں دے دے کیوں وہ آدھے نے بئی جائی تے او بئی جائی تے جنت کوئی تیری جگیر نہیں اللہ فرمے دے نا پہلے سولہاں کام کر اللہ کیڑے کیڑے لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین وآت المال علی حبہ ذوی القربى والیتامى والمساکین وابن السبیل والسائلین وفی الرقاب واقام الصلاة وآت الزکاة والموفون بعہدہم اذا عاہدوا اوئے ہوئے دوسرا سپارہ سورۃ بقرہ آیت نمبر 177 اللہ فرماتے ہیں لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب تو کیا سمجھتے مشرق مغرب تو منہ کی دکھڑی اے نیکی اللہ دے ہے کوئی نہ اللہ نیکی کیڑی ہے فرمایا ولکن البر من آمن باللہ نیکی یہ ہے میں رب کو مان شاباش شاباش حالی کوٹ بندے دے ہاتھ نہیں چوے نہ جا کبرج کی میں بولے سے اللہ دوسرا کام فرمایا والیوم الآخر میں کوئی مانتے آخرت یقینی کر اللہ بھی یا فرمایا والملائکۃ میرے ملائکہ کو ایمان اللہ بھی یا فرمایا والکتاب میرے کتاب ایمان اللہ بھی یا فرمایا والنبیین سارے نبیوں کو ایمان اللہ بھی یا کیا کرا فرمایا وآت المال علی حبہ ذوی القربى جڑی تے کو مال مڈڑی دتی می نا ایدو تے ناگ بن کے نہ بائے رشتہ داراں تے بھی خرچ کر والیتامى یتیمے کوئی دے والمساکین مسکینے کوئی دے وابن السبیل مسافرے کوئی دے والسائلین وفی الرقاب قیدے کو بھی عداد کرا اللہ وال فرمایا وَأَقَامَ الصَّلَاةَ ہونے نماز قائم کر وَآتَ الزَّكَاةَ مال جو زکاة میں اللہ وال فرمایا وَالْمُوفُونَ بِعَهْدِهِمْ إِذَا عَاهَدُوا جنہیں نال وعدہ کرے پورا کر اللہ وال فرمایا وال کیا کرے سے وَالصَّابِرِينَ فِي الْبَأْسَاءِ وَالضَّرَّاءِ وَحِينَ الْبَأْسِ کدی دکھ دے ماتا چائے نہ کری برداشت کری چلے صالحہ کام کرے سے میں آپ اکساں اولئک الذین صدقوا مبارک ہوئی ہن تو سچائی سبحان اللہ وَأُولَئِكَ هُمُ الْمُتَّقُونَ سچا بھی ہیں تے تقوی والا بھی ہیں چکو دی گل خانی تے بہ کے کچھ نہ کچھ حاصل کرو تو کو واسطہ ہے خدا دا اللہ بھی فرمے دے اے او ہیں جنہ حقوق العباد پورے نہیں کیتے انہیں کو ٹنگے می تے ٹنگے ساں لیکن جلے میرے اپنے آسن نہ انہیں کو سڑے ساں سبحان اللہ ڈاڈے والی مثال ہے نا وہ ڈاڈے دی مثال میں ہی واسطے دیتی ہے تاکہ تو گال سمجھ آوے ہن میں بل قرآن پڑھدا جڑے ویلے واری آندی ہے 5 ٹائم دے نمازی دی حقوق العباد پورے کرن والے دی کئی کاکا مولوی صاحب اتھا بیٹھے نہیں پرائی نچے تا پیسے سٹے نن اپنی نچے تا قتل کر چھوڑے اپنی نچے تا قتل پرائی نچے تا پیسے شاری دوستی وچ کوئی گریبان پکڑ کھنے تا پرچا آپ ہمیں ننگے تھی بجیں ڈبل فیشن اے ڈبل مائنڈڈ نہ بن محمد دا نوکر بن ہائے سبحان اللہ محمد دا نوکر بن ہن اللہ سڈیندا پہ کاکا کیکو سڈیندا پہ اوکو سڈیندا پہ جے رمضان شریف وچ ڈاکٹر دی نہ مننی ہے رحمان دی مننی ہے تے روزے رکھے آنے سے اون دی پیا منے دے جڑا 1 لاکھ روپیہ زکات دا 2500 دتے سی تے ول واندا تھے اللہ کو سڈیندا پہ کیویں سڈیندے اللہ فرماندے یا ایتھا النفس المطمئنۃ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اے اطمینان والی روح الہ ربک راضیۃ مرضیہ تیرا رب تا تیرے کنے راضی ہے ہن تو رب تے راضی تھی ون فادخلی فی عبادی اے نیک
لوگاں وچ شامل تھی فادخلی جنتی تے تے کو جنت بھی ملدی پئی ہے جنت جی داخل تھی ون اے او لوگ ہیں جنہاں حقوق العباد پورے کیتے ہیں ہون اجازت دیو جد بہت زیادہ فرمائش ہے 15 منٹ ہیں گے 4:30 تک ہے نا مقام بدھامی نا ول تو ہم میری وجہ نال ہی نہ دے جو کر ہے سبحان اللہ تو میں تھی تواڈی وکالت کرے نا پیا میں آپ سنویندا پیا انہیں تو دل ہی 5 تے میں 4:30 تے کھنا ہے میں کہ نا مہربانی کرو بس قرآن ہی سناؤں نبی دا فرمان ہی سناؤں توجہ ہے کہ کوئی نہ یا ایتھا النفس المطمئنہ ترجعی الی ربک راضیۃ مرضیہ اے اطمینان والی روح آ این رنگ چا تیرا رب تا تیرے کنے راضی ہے تو رب تے راضی تھی وائے اے جتنے شہید ہیں نا جتنے شہید سارے بولو جتنے سارے بولو سارے بولے سے تو میں پڑھ سام بی بی سمیہ رضی اللہ تعالی عنہ کنے گھن کے شہدائے احد شہدائے احد شہدائے خندق شہدائے بندر شہدائے کربلا اتھو گھن کے تیرے پاکستانی فوج تک فوج تو گھن کے سپاہی تک جیڑا چوکی داری وچ شہید تھے حضور فرمائیں دن اللہ کو اپنی تجلی دکھیں دے اوے پانی اللہ تقریر سندا کھڑا ہی میرا ہی خیال کر تقریر لوڑ نہ ونجے تیرے پانی اچ سبحان اللہ جیڑا بھی شہید ہے نا جیڑا بھی شہید ہے او ہمیں پولیس والا بالے ڈیوٹی دینا ودے فوج والا ہے ڈیوٹی بتا دیندے تسا سونا بیٹے سن دے وے رنجر والا ہے ملیشیا والا ہے ہمیں غازی گھاٹ ٹول پلا دے کھڑے ڈیوٹی دیندا کھڑے اگر کو فائر لگے تو سونا نبی فرمائے دے شہادت دے رتبے دے ہے جڑے ویلے فوت شہادت دا رتبہ حاصل کریں دے کو اللہ اپنی تجلی دکھے دے اے اللہ ایکو تجلی دکھے دے آپ ڈسا حسین کو اللہ کتنا تجلی دکھائی ہو سی بھائی کیا بات ہے تیری واہ واہ تو صدقے ایک لین سن کی نو چگو مرحوم دی روح را دی تھی پوسی بلا میں تو کو حضرت امام حسین کا سجدہ تا سنویں نہ تے اللہ اللہ خیر صلی منکرہ جان دے ہیں نجس تیرے ارادے حسین زندہ باد حسین زندہ حسین زندہ باد تھوڑی آواز نیچا صرف آواز بریک بریک ہاتھ بلند کر کے حسین زندہ باد حسین زندہ باد حسین اچھا جڑے ہاتھ چاہ سکتے ہوئے حسین کی خاطر چاہ گنو باقی خیر ہے جان دے ہیں منکر نجس تیرے ارادے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد مٹ گئے مٹا نہ سکے مٹ گئے مٹا نہ سکے مٹ گئے مٹا نہ سکے شمر زیاد حسین زندہ باد مہربانی حسین زندہ باد حسین زندہ باد علی دی تھی دین دا بول بالا کر دیتا علی دی تھی دین دا بول بالا کر دیتا علی دی تھی دین دا بول بالا کر دیتا ششیدیت حشر تہیں منہ مکالا کر دیتا منہ مکالا کر دیتا ہم شیر دا اے طریقہ حسین کو بھی یاد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد نماز وچ حسین ہے اذان وچ حسین ہے سبحان اللہ تو تھوپ دے اتے کاکا ڈاڑی والا صاحبہ ہاتھ چاہتا ہی تیرا شکریہ ہاتھ بلند کر کے سارے نماز وچ حسین ہے اذان وچ حسین ہے ایک خرانہ دعویں حسین دا نوکر ہے ڈاڈا خادم حسین ہے ایک پوترا حسن ہے ایک حسان ہے بیا حسین ہے ایک علی اصغر ہے بیا علی اکبر ہے تو اتھا ہی بندہ نہ سمجھ کے پڑھے تا دکھ بڑا لگ سی نماز وچ حسین ہے اذان وچ حسین ہے نماز وچ حسین ہے اذان وچ حسین رہے
حسین ہے مخالفت کرے جڑا یزید دی اولاد حسین زندہ آباد حسین زندہ باد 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 ایک موت لتھی اسمان وچوں آ لتھی حسین دے ویڑے تھوڑے بچے جیویں محرم دی آمد آمدے ایک موت لتھی اسمان وچوں آ لتھی حسین دے ویڑے حسین نے پوچھیا موت کنوں تو کم کریں دیئے کہڑے روان والا حسین نے پوچھیا موت کنوں تو کم کریں دیئے کہڑے حسین نے پوچھیا موت کنوں تو کم کریں دیئے کہڑے موت نے وقت جواب دیتا میں سن کریں دیاں وہڑے میں اون سخی دے در تے آئیاں جڑا بچڑے دے سی کہڑے جڑے دو چار جڑے جنہیں کو میڈے دا بیٹھا روندے بیٹھے وے آکھو جعفر قریشی والموت کو حسین خالی ولائے یا کچھ دیتے سی کہ کوئی نہ حسین نے ول جواب دیتا میں بچڑا پاک علی دا تو منگ دی جل میں دیندہ جلان اے در ہے سخی ابن سخیدہ میں بچڑے پھرا سارا کنبا دیسا اے فیصلہ ہے زندگی دا اے جوڑا تو قبول چکر میں تو دیکھ رومان اللہ بھیراوا اے جوڑا بھی قبول چکر اے توفہ ہی بطول دی تھی دا سبحان اللہ سبحان اللہ سار میں کو سیدھی گال دسو جا ڈاٹا سونا بیٹے سن دے وے سوا گھنٹے تو زیادہ تھی گئے میں نتیجہ دے دا بیٹھا اللہ تو کو سلامت رکھے ملکانی صاحب پورا ملک پھرے وے تو ساں جانوران دے بھی حقوق ہونن جانور کو ذبح کرو نہ سر شریعت آدھی ہے پہلے رجا کے پانی پلا دوجا حقوق ہے چھری تیز رکھ تریجا ہندہ حق کے ہے اگر گا بازی بھا کریں دا پہیں دا گاں کو پتہ نہ لگن دے وی کٹا ذبح کریں دا پہیں دا منج کو پتہ نہ لگن دے وی رومان اللہ مولانا صاحبہ توڑے کو ذبح کریں دا پہیں دا اٹھ کو پتہ نہ لگن دے وی چوتھا حقوق ہے جلے ذبح خانے وچ گھن ونجیں دی رسی آرام نال چھکی اے ہن حقوق جانوران دے جڑے اسلام گتن آدھرا کربلا وچ جولتے کو ایک منظر دکھالا تپ دے ڈو پہارن پیو دے ہاتھ ایمیں ہیں جی میں قرآن دی رہل ہے اور ان رہل تے ایک 6 مہینے دا بال ہے 2 منٹ بائے وان پانی آلا 2 منٹ بائے وان ہون تو ہی سن پاکاں دا ذکر بائے وان ندی فرمائش پوری کروں چا میاں 2 منٹ پر پیاس برداشت کرو چا میں اصغر دا ذکر کرنا چاہنا میں سمینہ علی نال میرا تعلق ہے نا ہو سکتے حاجی خادم کہیں کو چنگا لگے نہ لگے تو سائیں میں کرو میرے ہاتھ بال چا رکھو میں ملکانی صاحب کو گواہ بنینا چیئرمین صاحب کو گواہ بنینا میرے نائک ملازم سے ہی بیٹھے نہ کو گواہ بنینا جیرا گھر رکھو میں دروازہ کھڑکے نا اندرو آوازہ سیکھاؤں میں منہ لکا کے اکساں بال پیاسا ہے پانی ہے او والا جیدہ گھر ہو سی میں کو نہیں پتہ بھاویں ہوئی دے مخالف دا یہ دے سجن دا وقت پانی پوچھ دا کھڑیں تو کھیر مانگا سائیں کو دے دے ہیں
अड़ी बीबी तू अपने बाल कुड़े अची मेरे बाल को शाम को मिल पोसी पता नहीं कहीं दाता होसी ओ वाला बाल को खीर देसन एक कैसा हुसैन है जड़ा हाथ ते 6 महीने दा बाल रखी खड़े सामने 3 मील दे फासले ते नहरे फुरात वांदी पई है इवें जो हाथ च रखी खड़े हन कई आखे पता नहीं जंग बंद करावना चाहते भाਵੇਂ ਤਾਂ कुरान चाहे कई आखे हा अब्बास दी मौत नहीं पचा सकिया ए हुण जंग बंद करावना चाहते एक बेहया इवें सामने थे ते हुसैन को आदे कुरान चाही पूरी तकरीर जड़े निवे बोले खैर है हुण भी चुप कर वैसा दा खैर है अरमान लगसी कुरान चाही हुसैन फरमाते मैं कुरान नहीं चाहया मैं कारी कुरान चाहया जितना बे औलाद बैठे अल्लाह पाक इन जुमले दे सदके हयाती वाले बचड़े दे विच उन्हां आखे केड़ा कुरान दा कारी है हुसैन में अली असगर दे चेहरे तो निकाब लहे फरमाया ए कुरान दा कारी है अल्लाह दिता जड़े वेले कुरान दा नाम है यजीदी खेल के आदन तेरा अकबर कुरान दा कारी तेरा कासिम कुरान दा कारी ए 6 महीने दा किवें कुरान दा कारी है जले इने आखे आसानी मने दे जिवें उमर पाक दे सामने उठ इंसान बन के बोला सफीना पाक दे सामने जंगल दा शेर इंसान बन के बोला असगर बोल के आदे अब्बा सच्चे प्यू दा पुत्र है थोड़ा मेरे को बुलंद कर मैं पानी नहीं मंगदा मैं कुरान पढ़दा वो असगर तेरी ते को काए कुरान पढ़ाए आदे बाबा जले मां सीने नाल लेंदी आई कुरान दियां लोरियां देंदी आई ओ जड़े रोंदे बैठे वे सुभान अल्लाह जिन्हें दा दिल रोंदे सुभान अल्लाह ओ जिन्हें दा दिल नहीं रोंदा रब कने माफी मंगो तोड़े दिल विच मुसाफिर असगर दा प्यार क्यों नहीं आया ओ लोगो जड़े वेले असगर आखे बाबा मैं कुरान पढ़दा असगर बुलंद थे लब में हल्लल कामरान चिदड़ी जिमें साला मां को सिहत मिली भेड़ी दे पर्दे होवनी जड़े वेले इवें असगर कुरान पढ़े इनो कुरान पढ़े 28,000 यजीदे विचों अद्धे यजीदी पिछू ते थेल शिमेरा दे हुरमला बाल चंग जिते दा बई तीर हौसले नाल सुनाए इत्था कोई डॉक्टर बैठा हुए ता नसावे निक्के बाल दी सुरंज छोटी होंदी है वड्डे जवान दी होर होंदी है और मैं एफएससी मेडिकल च कीती है मैं को पता है ज़ैलोकीन टच करो वाल बच्चे को इंटरमस्कुलर टीका लग दे और मां वाल भी डुसकी भर के रोंदी है प्यू दी मोछ भरी जवेंदी है और जिंद जीवो जड़े वेले असगर कुरान पढ़े शिमर कमीने हुरमल को आके हुरमल कमान च तीर रखे इनो तीर मारन पे उडो असगर दे गल तो दीद पई चले दीद पई है तीर ढाए पे कमान त्रुट गई है शिमेरा दे क्यों नहीं भी मरेंदा आदे किवें मारा बाल छोटा है तीर वड्डा है हौसला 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 किवें मारा बाल छोटा है तीर वड्डा है ओ जंद जीवो शाला पुत्रा दे दुख ना देखो ओ मैं कुर्बान थी वहां आदे मार तीर आदे किवें मारा बाल दा वजन थोड़ा है तीर दा वजन ज्यादा है किवें मारा यारे को यारे दा पता होंदे ऊंचे बिचों शराब की कुप्पी कड्ढी है ढक्कन खोल के आदे एशरबू हुरमला शराब पी हुरमला उस शराब ते नशे विच तेरी जवानी होवे
میرے سامنے بیٹھے یہ کمینے شراب دے نشے وچ جدوں کمان جو تیر کٹھے حاجی خادم حسین اور تسا کل ہی جاتے بائے کے رو دے وے آدے وے نہ بھیجوا میں اصغر دی ماں دی ہمت کو سلام کرے نا جڑی خیمے دی تنابہ وچ کھڑ کے آدھی اصغرہ تیر مارنا لا نشانہ تیڑا کی تی کھڑے کمبینا مدن پیو کو تیر لگ پوی حوصلہ بالا اور جڑی ماں جی دی ہوئے ون کے بعد پیر چمکھنی اور ماما چنگیا تا پتول دا بیڑا یاد دے آدھے کی میں تیر مارا تیر وڈائے ایک کمینے کمانی جو خالد تیر کٹھے قبلہ اڈو اصغر دے گل وچ لگے میں کی میں پڑھوں آز پاؤ کا اوزنو الال اوزن نرم نادے کے گردن کو چیرے داگے اڈو تیر لگے اڈو زمین کربلا کمبی وے چلے زمین کمبی حسین آدھے کم دی کیوں ہے تایا کیا ٹور ون میں تقدیرہ میں کیا نہ گھبرا ڈا محرم تھی من دے میں شبیرہ تایا کیا ٹور ون میرے ویٹ طوفان دے میں کیا نہ گھبرا میرے کول 6 مہینے دا نادان دے حوصلے نال سنے اور تایا کیا ٹور ون میرے ویچ پیاسے میں کیا نہ گھبرا میرے کول غازی عباس تایا کیا ٹور ون میرے ویچ تباہی ہے میں کیا نہ خبرا اے بھی اکبر دا ماہی ہے اور تو کربل ہیں میں سید ہاں اللہ بڑی بڑی تاریخ ساتھ محفل سبحان اللہ ہزارہ دا مجمع سبحان اللہ تو کربل ہیں میں سید ہاں میں کر جاگا پرواز میرا اجڑن وسن خالق دے ایک رات وچوں کوئی رات اور میں پاک نبی دا نواسا ہاں میں کو اپنے قول تے نازے اور میں کو دیکھ کے ملک الموت نعرہ لے سی کہ حسین زندہ آباد اللہ تا کو سلامت رکھے سہیں اللہ پاک تا کو وسطہ رکھے اللہ حج تو سب آس سہیں بس ہون بار بار میں کو اپیل نہ کرو اتنا ٹائم کہنی گرمی بہت زیادہ ہے مجمع بہت ہے تعاون کرو زمینی حقائق دیکھو اللہ پاک کی سونی محفل کو قبول و منظور فرماوے